محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ مجھے پتہ چلا تھا کہ بچھوکی کے لوگ بڑے باذوق لوگ ہیں، مگر یہاں آ کے پتہ چلا ہے کہ آپ تو سبحان اللہ سے میں سمجھتا ہوں کوئی نہ تو پٹرول جلتا ہے بلکہ یہ خطیب کی داد ہوتی ہے۔ آپ اپنے جذبات کا اظہار کیجیے، اور ویسے بھی سبحان اللہ یہ وہ الفاظ ہیں کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے کہ جو شخص ایک بار سبحان اللہ کہتا ہے، علماء کرام بیٹھے ہوئے ہیں، اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث ہے کہ اللہ تعالیٰ اس کے لیے جنت میں ایک درخت لگا دیتے ہیں۔ تو اس لیے آپ کی زبانوں آپ یہاں آئے ہوئے ہیں با ادب ہو کے، آپ شان مصطفیٰ کی محفل میں تشریف فرما ہے۔ آپ کسی وڈیرے، کسی جاگیردار، کسی ایم پی اے، کسی ایم این اے، کسی سیاستدان کی محفل میں تشریف نہیں لائے، بلکہ شان مصطفیٰ کی محفل میں تشریف فرما ہے۔ اس لیے با ادب ہو کر، با ذوق ہو کر بیٹھیں، اور جب بھی رسول کریم صلی اللہ علیہ وسلم کا ذکر ہو، جب بھی قرآن کریم کی کوئی آیت پڑھی جائے، تب اپنے جذبات کا اظہار کیجیے۔ آپ کی زبانوں سے سبحان اللہ نکلنا چاہیے۔ اللہ کے پیغمبر صلی اللہ علیہ وسلم کا نام آئے تو آپ کی زبان سے صلی اللہ علیہ وآلہ وسلم یعنی درود پاک کی چھل نکلنی چاہیے، اور جب کسی صحابہ یا اہل بیت رضوان اللہ علیہم اجمعین کا نام آئے تو رضی اللہ عنہم آپ کی زبان سے نکلنا چاہیے۔ اب آپ کے سامنے بلا تاخیر دعوت سخن دیتا ہوں، تشریف لاتے ہیں حضرت مولانا حافظ ابو بکر صدیق معاویہ صاحب۔ حضرت مولانا حافظ ابو بکر صدیق معاویہ صاحب، اپنے جذبات کا اظہار کیجئے، اللہ کی کبریائی کا نعرہ بلند کیجئے، شان مصطفیٰ کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر، اللہ کی کبریائی کا نعرہ۔ اور آپ کے جذبات اتنے ہونے چاہیے کہ تاکہ پتہ چلے کہ آج قرآن و حدیث کے، قرآن و سنت کے دیوانوں کا اجتماع ہے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، شان اولیاء، حضرت مولانا ابو بکر صدیق معاویہ صاحب۔ وَنَعُوذُ بِاللَّهِ مِن شُرُورِ أَنفُسِنَا وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا، مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْهُ فَلَا هَادِيَ لَهُ، وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ، وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفسه، بسم الله الرحمن الرحيم، يا أيها النبي إنا أرسلناك شاهدا
وسراجا منيرا قال النبي صلى الله عليه وسلم أنا سيد ولد آدم يوم القيامة ولا فخر قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم کوئی ضبط دے نہ جلال دے مجھے صرف اتنا کمال دے مجھے اپنی راہ پہ ڈال دے کہ زمانہ میری مثال دے تیری رحمتوں کا نزول ہو میری محنتوں کا صلہ ملے مجھے مال و زر کی ہوس نہ ہو مجھے بس تو رزق حلال دے آقا تیری نسبت سے ہے توقیر میری لوگوں میں تو اگر الگ ہو تو میری ذات میں رکھا کیا ہے اور آؤ آؤ کہ مدینے کے فقیروں سے ملیں ان بادشاہوں کی ملاقات میں رکھا کیا ہے تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث آدم دستگیر علی کل شین قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ نبی پاک دا نام ہے درود پاک پڑھو جناب محمد الرسول اللہ آقا کائنات نے فرمایا جڑا بندہ میرے تے ایک باری درود پڑھ دے اللہ کریم 10 رحمتہ نازل فرماندے نے
10 درجے بلند فرما دیندے نے اور 10 گناہ معاف فرما دیندے۔ اس واسطے میرے نبی علیہ السلام دا نام ہے جناب محمد الرسول اللہ۔ اور جڑا بندہ درود نہیں پڑھدا اس واسطے جبریل نے بد دعا کی تھی اور میرے نبی نے آمین آکھی کہ اللہ اس بندے نو تباہ و برباد کر دے جڑا بے ایمان میرا نام سنے تے میرے تے درود نہ پڑھے۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اعلی و بالا واسطے اللہ رب العزت دا بڑا خاص کرم فضل احسان ہے کہ جس رب العالمین نے میرے جیسے گناہگار اور تسا نیک احباب نو اپنے پاک گھر دے اندر آن دی توفیق عنایت فرمائی ہے۔ اللہ پاک جی توانو تاڑی رحمت دا واسطہ ساڈا ایتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما لو۔ جتنی دیر مسجد دے اندر بیٹھے ہو ثواب دی نیت نال بیٹھنا، کیونکہ امام کائنات حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اللہ دے گھر دے اندر آ کے بہ جاندا ہے جب تک بیٹھا رہندا ہے اللہ پاک ان دی زندگی دے پچھلے گناہ معاف فرماندے رہندے نے۔ توجہ دے نال نبی پاک دا نام ہے درود پڑھنا ہے، صحابہ دا نام ہے رضی اللہ تعالی عنہ، صحابیہ دا نام ہے رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے آپ فرماندے نے لوگوں میرے کو تورات دا او نسخہ موجود ہے جس دے اندر مدینے دے یہودیاں دا بھی اتفاق ہے کہ اس نسخے دے اندر کسی قسم دی کوئی کمی پیشی نہیں ہوئی، کیونکہ تورات اور انجیل دے اندر یہودیاں عیسائیاں نے اپنی من مرضی دی کمی بھی کہتی پیشی بھی کہتی، لیکن حضرت عبداللہ فرماندے نے جڑی تورات میرے کول موجود ہے نا اس تورات دے بارے یہودیاں دا عقیدہ ہے کہ جڑی عبداللہ دے کول ہے ان دے اندر کسی قسم دی کمی پیشی ہوئی نہیں۔ آپ فرماندے نے صحابہ میں تورات دا مطالعہ کیتا ہے، تورات دے اندر ایک پورے دا پورا چیپٹر ایک پورے دا پورا باب ہے اللہ نے جڑا آمینہ دے لال دی شان دے اندر موسیٰ نبی دے سینے تے اتارے ہے۔ حضرت عبداللہ فرماندے نے صحابہ پورے دا پورا باب میں اپنی آنکھاں نال پڑھے ہے۔ صحابہ بیان کر دے نے عبداللہ سانوں بھی سنا، حضرت عبداللہ فرماندے نے میں پورا باب سنا نہیں سکتا پر اس باب دا خلاصہ اے ہے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا۔ اللہ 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 قربان جاواں پسرور تے سیال کوٹ دے باسیو ذرا غور کر دے جانا، سراجا منیرا کس چراغ نو کیا جاندہ ہے؟ ایک چراغ تو تے میں جلانے جس چراغ دی ضرورت رات دے وقت پیندی ہے۔ اللہ فرماندے نے سونے تینو سراجا منیرا بنایا، جس چراغ دی ضرورت رات نو بھی پائے گی تے جس چراغ دی ضرورت اللہ دنے بھی پا چھڑے گا۔ اور غور کرنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان اور مقام کیا ہے؟ تیری اور میری ماں سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا، اماں نبی پاک دا خلق کیا ہے؟ اماں فرما دیا نے تساں قرآن نہیں پڑھیا، اللہ نے سارے دا سارا قرآن میں محمد الرسول اللہ دی شان اندر نازل فرمایا ہے۔ قدسی کھڑے ہیں حیران ہو کر یہ سدرہ سے آگے بشر جا رہا ہے، یہ کیوں کہہ رہے ہو بشر جا رہا ہے؟ حقیقت میں خیر البشر جا رہا ہے۔ وہ قصہ حلیمہ کے آنگن کا پوچھو، جوانی کا چھوڑو تم بچپن کا پوچھو، ادھر مصطفیٰ نے اٹھائی ہے انگلی کمر سے، یہ پوچھو کدھر جا رہا ہے؟ تیرے اور میرے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ، ایک باری سارے پڑھو صلی اللہ جندے دل اندر کالی کملی والے دا پیار ادھر جا کے پڑھو جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ اللہ جی میں جو بیان کراں صحیح معنی دے اندر بیان کرن دی اور سانو عمل دی توفیق عطا فرمانا۔ توجہ کر دے جانا، حضرت محمد رسول اللہ دے سینے تے قرآن آیا۔ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں، میرے نبی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، رب کائنات نے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن نازل فرمایا۔ اللہ کریم نے فرمایا سونیاں تواڈے چہرہ پاک دا ذکر کراں، تواڈے ناک مبارک دا ذکر کراں، تواڈے ہونٹاں دا ذکر کراں، تواڈی زبان دا ذکر کراں، میرے آ سونیاں تیرے سینے دا ذکر کراں، تیرے سونے سونے ہتھاں دا ذکر کراں، تیری جوانی دا ذکر کراں، تیرے بڑھاپے دا ذکر کراں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے دا ذکر آیا۔ رب کائنات نے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَا، میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں زلفاں دا ذکر آیا۔ رب کائنات نے فرمایا وَاللَّيْلِ اِذَا يَغْشَىٰ، میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں آنکھیاں دا ذکر آیا۔ رب کائنات نے فرمایا ما زاغ البصر وما طغى، اوہ مسلمانوں میرے نبی صلی اللہ علیہ وسلم دی پیشانی دا ذکر آیا۔ اے کیڑی پیشانی ہے، اے کیڑا ماتھا مبارک ہے۔ رب کائنات فرماندے نے سونیا تساں زمین تے بہ کے اپنی پیشانی موڑو گے، میں رب کائنات آسمانہ تے بیٹھ کے قبلہ تبدیل فرما دیاں گا۔ انجنی ذرا جا کے کہو سبحان اللہ۔ آواز جتھے اگے سے اتھے رہن دی، اچھی تھوڑی جی رہن دی۔ اللہ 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 میں قربان جاوا مسلمانوں، میرے نبی صلی اللہ علیہ وسلم دی زبان پاک دا ذکر آیا۔ رب کائنات نے فرمایا لا تحرک بھی لسانک لتعجل بہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے سینے دا ذکر آیا۔ مسلمانوں اس سینے تے رب نے قرآن نازل فرما دیتا۔ اللہ کریم نے فرمایا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دا ذکر آیا۔ رب کائنات نے فرمایا ما رمیت اذ رمیت ولا میرے نبی صلی اللہ علیہ وسلم دے اللہ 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 میں قربان جاوا مسلمانوں، میرے نبی دی رحمت دا ذکر آیا۔ رب کائنات نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ میں قربان جاواں میرے نبی صلی اللہ علیہ وسلم دی معراج دا ذکر آیا۔ رب کائنات نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ مسلمانوں میرے نبی صلی اللہ علیہ وسلم دے خلق دا ذکر آیا۔ رب کائنات نے فرمایا نون والقلم وما یسطرون۔ مزہ نہیں آیا؟ جنہوں قرآن پاک نال محبت ذرا گج کے کہو سبحان اللہ۔ فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وان لک لعلی خلق عظیم۔ میں قربان جاواں مسلمانوں
میرے نبی صلی اللہ علیہ وسلم دے مبشر ہون دی باری آئی، میرے آقا دے نذیر ہون دی باری آئی۔ رب کائنات نے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ کریم دی قسم ہے، میں اپنے نبی دی شان اندر قرآن ہی پڑھدا جاواں، میری تقریر دا ٹائم مکمل ہو جائے گا، پر آمینہ دے لال دی شان اندر قرآن مکمل ہوئے گا۔ کون بدبخت نے جڑے کہندے نے کہ وہابی نبی پاک نو وڈے بھرا دے برابر سمجھ دے نے؟ اللہ دی قسم ساڈا عقیدہ ہے بعد از بزرگ تو ہی ہے قصہ مختصر۔ اللہ دی ذات تو بعد اللہ نے کسے نو شان عطا کیتی ہے تے حضرت محمد الرسول اللہ، ایک باری پھر پڑھو صلی اللہ علیہ وسلم نو عطا کیتی، اور ساڈیاں آنکھیاں اپنے مصطفیٰ دے دیدار واسطے ترسدیاں رہندیاں نے۔ اللہ کدو خواب اندر تیرے نبی دا دیدار ہوئے گا؟ اللہ سوڑیاں تانو تاڑی رحمت دا واسطہ آقا کائنات دے چہرے دا دیدار نصیب فرما۔ اکھیاں دے نیر جدائی بچ ہر وقت بہائے جاندے نے، اکھیاں دے نیر جدائی بچ ہر وقت بہائے جاندے نے، خوش بختاں نو محبوباں دے، خوش بختاں توجہ کرنا، خوش بختاں نو محبوباں دے دیدار کرائے جاندے نے۔ ایک باری ذرا گج کے کہو سبحان اللہ۔ خوش بختاں نو محبوباں دے دیدار کرائے جاندے نے، ایک جھلک جو ویکھی یوسف دی، حضرت یوسف عورتاں نے حضرت یوسف نو ویکھیا تے اپنیاں انگلیاں کٹ لیاں۔ اگر میرے مصطفیٰ دے چہرے دا دیدار کر دیاں رب کعبہ دی قسمیں اپنے سینیاں تے چھریاں چلا لیندیاں۔ ایک جھلک جو ویکھی یوسف دی، اوے ہاتھ کٹ لے مصر دی عورتاں نے، ایتھے بن ڈٹھیاں ایتھے بن ڈٹھیاں اوے او دے نام یوتوں لکھاں سر کٹوائے جاندے نے۔ ساڈے اندروں نبی پاک نو کسے نے ویکھیا تے نہیں، او بول دے نہیں تے نبی پاک دی حرمت تے سر کٹوانا پیا تیار ہو انشاءاللہ؟ سارے نہیں تیار ہوئے، ذرا کیمرے والا بھائی ویکھے ہاں کیڑا کیڑا نبی پاک علیہ السلام دی حرمت تے سجا چکو محبت اور پیار نال۔ حرمت رسول پر سینے دا زور لا کے گج بج کے بولو حرمت رسول پر۔ اللہ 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 میں قربان جاواں مسلمانوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو ذرا غور کر دے جانا۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرماندیاں نے رب کائنات نے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو ساری کائنات نالوں والا بنایا، ساری کائنات نالوں شان والا بنایا، ساری کائنات نالوں مقام والا بنایا۔
عزت والا بنایا، رفت والا بنایا۔ مسلمانوں، حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول میرے نبی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا، حضرت عبداللہ فرماندے نے مسلمانوں ایک دن نبی پاک مسجد نبوی دے اندر تشریف فرما، بخاری شریف دے اندر روایت موجود ہے، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا، آقا فرماندے نے صحابیوں ہے کوئی میرا یار ایسا جڑا میرے گستاخ دی گردن نو تن تو جدا کر کے آئے۔ ابو رافع یہودی بے ایمان مدینے دے قریب ایک بستی ہے، میں محمد نو گالیاں دیندا ہے۔ حضرت عبداللہ بن عتیق فرمانے نے سونیا میرے ماں باپ قربان جاون، میں ان دی گردن اتار کے آواں گا۔ اوے پسرور تے سیال کوٹ دیو مسلمانوں، اج تانوں گستاخ رسول دی گردن اتارن واسطے رب کائنات عظیم موقع دے دین، اتارو گے سجا ہاتھ چک کے گستاخ رسول دی گردن اتارو گے، گستاخی وزیر اعظم کرے، گستاخی وزیر داخلہ کرے، گستاخی فوج دا جرنل کرے، رب کائنات دی قسم ہے اہل الحدیث دا عقیدہ نوٹ کر لینا، جن دے دل اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم دی محبت نہیں، جن دے دل اندر میرے نبی دا پیار کوئی نہیں، جڑا میرے نبی دیاں گستاخیاں کر دے واجب القتل ہے۔ اور ایک اور گل دستا جاواں، رب کائنات نے فرمایا سونیا قرآن اندروں اعلان کر دیو تلم بعد ذالک زنیم، میرے نبی دا گستاخ حرام زادہ، بولو میرے نبی دا گستاخ، قرآن کہہ رہے عُتُلٍ بَعْدَ ذَلِكَ زَنِيمٌ، میرے نبی دا گستاخ حرام زادہ اپنے باپ دا نہیں ہو سکدا، تے جڑا نبی دے گستاخ نو سہولتاں دے وے، جڑا نبی دے گستاخ نو ملکوں باہر بھیجے، جڑا نبی علیہ السلام دے گستاخ نو تحفظ دے وے، رب کائنات دی قسم ہے ویسا بے ایمان حلال زادہ نہیں دے ہو سکدا۔ حضرت عبداللہ بن عتیق فرماندے نے مسلمانوں میں مدینے چو ٹردا مدینے دے نال ایک بستی ہے، میں اوتھے پہنچے آؤ ابو رافع یہودی دی گردن اتارن واسطے، جڑے ویلے میں ابو رافع یہودی دے گھر دے قریب پہنچے آؤ، تیناں منزلاں تے بے ایمان دا مکان ہے، میں پہلی منزل دیاں پوڑیاں چڑھے آؤ، میں دوجی منزل دیاں پوڑیاں چڑھے آؤ، میں تیجی منزل دیاں پوڑیاں چڑھے آؤ۔ مسلمانوں حضرت عبداللہ فرماندے نے میں زور دور کے چیخنا شروع کیتا ہوں، ہائے ابو رافع مینوں بچا لے، ہائے ابو رافع مینوں بچا لے، ہائے ابو رافع مینوں بچا لے۔ حضرت عبداللہ فرماندے نے میں ایک ترکیب چلی، میں ایک بہانہ چلے آؤ، میں ایک چال چلی، ادھی رات دا ٹائم ہے انجے نے باہر نہیں آنا، انج کر کے بلانا وا باہر آ جائے گا۔ حضرت عبداللہ فرماندے نے مسلمانوں ابو رافع دی بیوی بول کے آندی ہے باہر نہ جاویں، اس آواز اندر مینوں تیرے خون دی بو پئی آندی ہو۔ حضرت عبداللہ فرماندے نے ابو رافع یہودی بول کے آندا ہے نہیں نہیں میں باہر جاواں گا، مینوں کوئی مدد واسطے بلا رہا ہے۔ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، حضرت عبداللہ فرماندے نے باہر آ گیا، میں پہلا بار کیتا میرا بار ضائع چلا گیا، میں دجا بار کیتا تے گردن تن تو جدا کر دی تھی۔ حضرت عبداللہ فرماندے نے لوگو میں پہلی منزل دیاں پوڑیاں اتر رہا ہاں، میں دوجی منزل دیاں پوڑیاں اتر رہا ہاں، جڑے ویلے میں تیسری منزل دیاں پوڑیاں اترے آؤ، آخری سیڑیاں باقی نے، آخری پوڑیاں باقی نے، مینوں انج لگا جے میں پدری زمین آ گئی ہے، میرا پیر پھسل گیا۔ حضرت عبداللہ فرماندے نے میری سچی لات ٹوٹ گئی، میری سچی لات ٹوٹ گئی، ہن میں ٹوٹی لات لے کے اپنے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آ گیا، آ کے آکھیا سونیا تواڈے گستاخ نو مار آیا وا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبداللہ بڑا چنگا کام کیتا ہے۔ حضرت رسول اللہ صلی اللہ
अलैहि वसल्लम ने फरमाया अब्दुल्ला बड़ा चंगा काम कर आया है। हजरत अब्दुल्ला फरमाते ने सोनिया गुस्ताख नू मार आया वा पर मेरी सज्जी लत टुट गई है, मेरी लत टुट गई है। इमामे कायनात ने फरमाया अब्दुल्ला कोई गल नहीं, अब्दुल्ला कोई गल नहीं, असी रब को दुआवां करने जरा गौर करना। ओए पसरूर दे सियालकोट दे मुसलमानों अपने अकीदियां दी इसलाह करदे जाना। मेरे नबी ने जदों भी मंगया ते किंदे कोलों जड़ा अल्लाह कोलों मंगदे जरा सज्जा हाथ चुक के बोले मेरे नबी दा मुश्किल कुशा कौन है। अजे सारियां ने हाथ नहीं चुके, मैं रब दी किबरियाई वास्ते हाथ चुका रहा वा। अल्लाह दी कसम है अगर रब्बे कायनात ने कबूल कर लिया ते तेरी नजात दा जरिया बन जाएगा। सज्जा हाथ हो चुके जिंदा मुश्किल कुशा अल्लाह है, जिंदा मुश्किल कुशा बंदा है बिल्कुल ना चुके ते गज के सीने दा जोर ला के मेरे नबी दा मुश्किल कुशा कौन है। अजे भी आवाज नहीं आई मेरे नबी दा मुश्किल कुशा कौन है, मेरे नबी दा हाजत रवा कौन है, मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा दाता कौन है। अल्लाह तानू जज़ाए खैर अता फरमाए। हजरत रसूलुल्लाह फरमांदे होणगे अब्दुल्ला कोई गल नहीं असी रब कोलों दुआवां करने आओ रब्बे कायनात नू शफावां दे देणगे। इधर मेरे नबी ने दुआवां मंगियां उधर अपना लुआब मुबारक कढ़िया। हजरत अब्दुल्ला फरमांदे ने लोगो नबी पाक ने अपना लुआब मुबारक कढ़ के अपना थूक मुबारक कढ़ के मेरी लत ते लाया। रब्बे कायनात दी कसम है मैं उठ के खड़ा हो गया, मैं टुरन लग पिया, मैनू आप नू पता कोई नहीं लत सच्ची टुटी है या खब्बी टुटी है। हजरत अब्दुल्ला फरमांदे ने लोगो मैनू आप नू पता कोई नहीं लत सज्जी टुटी है या खब्बी टुटी है। आका कायनात दा लुआ मुबारक अल्लाह कल क़यामत दा दिन होएगा। थोड़ी जी को घटा थोड़ी जी घटा असल चना जी 25 दिन हो गए गला खराब है फिर उस स्पीकर वाला तरला मारिया चले ठीक है जी। हजरत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ओए गज के बोलो सल्लल्लाहु। थकते नहीं गए पक्की गल है। सज्जा हाथ खड़ा करो जेड़े जेड़े थके हो अल्लाह खैर करे। हजरत मुहम्मदुर रसूलुल्लाह आ गया सोना कमली दी चुम मार के आ गया सोना कमली दी चुम मार के ओ जिनिया रावा बड़े देखदे रह गए आ गया सोना कमली दी चुम मार के ओ जिनिया रावा बड़े देखदे रह गए गोदी चुकिया हलीमा ने सरकार नू गोदी चुकिया हलीमा ने सरकार नू ओए नाज़ा वाले खड़े देखदे रह गए ना जी मुखड़ाओ ना जी मुखड़ाओ ना मुखड़े दा दिल वेख दे ना जी मुखड़ाओ ना मुखड़े दा दिल वेख दे अल्लाह वाले दे बंदिया दा दिल वेख दे को जियानू माड़ियानू ओए गल लावे साडा नबी माड़ियानू ओए गल लावे साडा नबी हुसन वाले खड़े वेखदे रह गए
اللہ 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 میں قربان جاواں پسرور دے سیال کوڑ دیو مسلمانوں جڑی حدیث میں تانوں ہون سنا لگا اگے تساں نہیں سنی ہونی ذرا غور کر دے جانا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول میرے نبی صلی اللہ علیہ وسلم دی امت دا بہت بڑا عالم دین ہے حضرت عبداللہ فرماندے نے مسلم دی روایت ہے حضرت عبداللہ فرماندے نے مسلمانوں اج تسی تے میں روٹی کھانے تے روٹی کھان تو پہلے بسم اللہ پڑھنے اللہ دا ذکر کرنے امام کائنات دا صحابی بیان کردہ مسلمانوں نبی پاک جی جدو روٹی دا لقمہ توڑ کے روٹی دا لقمہ توڑ کے روٹی دا لقمہ توڑ کے اپنے منہ دے قریب لے کے جاندے ذرا تڑپ جانا روٹی دا لقمہ توڑ کے اپنے منہ دے قریب لے کے جاندے حضرت عبداللہ فرماندے نے لوگو رب کعبہ دی قسم اس روٹی دے لقمے دے اندروں اللہ دیاں حمدہ تے ثناواں دیاں آوازاں آیا کر دیا انسان تعریف کرن رحمان تعریف کرے اے بے جان چیز تعریف کر رہی ہے اللہ میں تیرے سونے نبی دے سینے دے اندر جا رہی ہاں تیرے سونے نبی دے پیٹ مبارک دے اندر جا رہی ہاں اور لوگو انسان تے انسان رہ گئے اللہ کریم نے میرے نبی علیہ السلام نو ساری کائنات واسطے نبی بنا کے بھیجے آئیے ذرا غور کیجئے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ صحابہ نو مننے والے پڑھو رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ انہاں سارے نو چول کھوائے نا جی پکی گل ہے پھر بول دے کیوں نہیں رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے میں 10 سال نبی پاک دے نال رہا 10 سال آپ نے مینوں کدی چڑک بھی نہیں ماری آپ فرماندے نے ایک دن میں آقا کائنات دے نال سفر چ جا رہا ہاں میرے مصطفیٰ نو قضائے حاجت آپ نو پیشاب دی حاجت ہو گئی تے ساری کائنات دی شرم و حیا کٹھی کر لئیے میرے مصطفیٰ دی شرم و حیا دا مقابلہ ہو سکدا اے گج کے بولو مقابلہ ہو سکدا اللہ دے نبی کوئی ٹیلا ڈھونڈ رہے کوئی پہاڑی لب جائے کوئی اوڑ لب جائے کوئی کاند بنی لب جائے میں ان دے پیچھے بیٹھ کے قضائے حاجت تو فارغ ہو جاواں حضرت انس فرماندے ہیں نبی پاک ٹرے جا رہے میں ویکھ رہا اللہ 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 میں قربان جاواں حضرت انس فرماندے نے مسلمانوں میرے نبی علیہ السلام ٹرے جا رہے نے اتنی دور آقا چلے گئے آپ نو کوئی ٹیلا نظر نہیں آندا آپ نو کوئی درخت نظر نہیں آندا حضرت انس فرماندے نے 2 درخت لگے ہوئے نے ایک سجی سائیڈ دے ایک کھبی سائیڈ دے مسند احمد دی روایت ہے حضرت انس فرماندے نے مسلمانوں میرے نبی علیہ السلام نے درمیان چ کھڑے ہو کے انج کر کے درخت نو اشارہ فرمایا درخت زمین دی طرف جھک گیا میرے مصطفیٰ نے چلن دا حکم دیتا اللہ دی مرضی دے نال درخت زمین نو چیردا میرے مصطفیٰ علیہ السلام دے قدمہ چایا آقا نے دوسرے درخت نو اشارہ فرمایا دوسرا درخت بھی جھک گیا زمین نو چیردا میرے نبی دے قدمہ چایا آقا سونے نے دوواں درختاں نو پکڑ کے میرے مصطفیٰ علیہ السلام دے دیوانے و نعرہ تکبیر علماء اہل حدیث حضرت علامہ مولانا عبدالرزاق طاہر صاحب حضرت علامہ مولانا عبدالرزاق طاہر صاحب توجہ کرنا میں بات مکمل کر دینی ہے میرے استاد محترم تشریف لے آئے نے تے جدو استاد آ جان پھر شاگرداں دا بولنا بندا نہیں 1-2 حدیثاں حضرت محمد الرسول اللہ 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 میں قربان جاوا مسلمانوں حضرت انس فرماندے نے نبی پاک نے دوواں درختاں نو کٹھیاں کر کے جوڑے آؤ آپ علیہ السلام نے ایک دیوار نما چیز بنا لئی قضائے حاجت تو فارغ ہو گئے حضرت انس فرماندے نے رب کائنات دی قسم میں اپنی آنکھاں دے نال ویکھیا میرے مصطفیٰ نے اللہ دے حکم دے نال انہاں درختاں نو اشارہ فرمایا دوویں درخت زمین نو چیر دے
میرے نبی علیہ الصلوۃ والسلام دا حکم من دے اپنی جگہ تے جا کے کھڑے ہو گئے. صحابی رسول میرے نبی صلی اللہ علیہ وسلم دے کول آیا, آ کے آندا ہے سونیا میرا اونٹ پوتر گیا ہے, قابو نہیں آ رہا. میرے مصطفیٰ علیہ السلام دے باغ دے اندر پہنچے. اوے پسرور تے سیال کوڑ دیو مسلمانوں, انج کر کے میرے نبی پاک نے دروازہ کھولیا. جڑے والے اونٹ نے دروازہ کھولدا ویکھیا حملہ کرن واسطے اگے آیا. جدوں میرے نبی دا مکھڑا ویکھیا, میرے نبی دا چہرہ ویکھیا, اونٹ زمین تے گر گیا. میرے نبی نو سجدہ کرنا شروع کیتا. صحابی رسول آندے نے سونیا اس اونٹ نے توانو سجدہ کیتا, ساڈا بھی دل کر دے توانو سجدہ کریے. امام کائنات فرماندے نے صحابیو سجدہ تعظیمی ہوئے یا عبادت والا ہوئے, اللہ دی ذات تو علاوہ کسے نو جائز, جڑے جائز نہیں سمجھتے گج کے بولو, کسے نو جائز کوئی نہیں. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قدمہ چ سجدے پہ گیا. مسلمانوں میرے نبی نے انج اونٹ نو اپنیاں باواں دے اندر لے لیا, اپنے کلاوے دے اندر لے لیا تے اونٹ نے رونا شروع کر دیتا. آقا کائنات فرماندے نے کانو رونا ہے. اونٹ بول کے آندا ہے سونیا میرا مالک مینوں چارہ کٹ دیندا ہے, میرے کولوں کم بوتا لیندا ہے. یار جانور میرے نبی دا احترام کر دینے. میرے نبی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں صحابی رسول انج کر کے بکریاں پیا چراندا ہے. غور کرنا صحابی بیان کر دینے کہ بکریاں دا چرواہا, اے بھی مسند احمد دے اندر روایت موجود ہے. بکریاں دا چرواہا بکریاں پیا چراندا ہے. توجہ کرنا, بکریاں چراندیاں بھیڑیا آ گیا. بھیڑیے نے آ کے بکری نو منہ چ پایا تے دوڑ لگا دیتی. ہن بکریاں دا چرواہا مگر دوڑ دے تے دوڑ دیاں سوٹی ماری. بھیڑیے نو بیڑیے کولوں بکری نو چھڑا لیا. ہن بیڑیاں سامنے ٹیلے تے بہ گیا. ٹیلے تے بہ کے آندا ہے بندہ اے خدا مینوں اللہ رزق دیتا تے تو میرے کولوں کھولیا, چنگا کم نہیں کیتا, میرے کولوں رزق کیوں کھویا. ہن بکریاں چران والا اللہ اپنے منہ دے اندر انگلی لے کے پریشان ہے. بھیڑیا پھر بول کے آندا ہے پریشان نہ ہو, اے نہ سوچ کے میں پیا بولنا وا. اے کندے نالوں بڑی حیرانگی دی بات دساں, اے کندے نالوں بڑی گل دساں. اے درختاں دا جھنڈ ہے, انہاں درختاں دے جھنڈاں دے پیچھے ایک مدینہ شہر ہے. اس مدینے دے اندر ایک اللہ دا رسول ہے جڑا رب دی مرضی نال بولدا ہے. پچھلیاں باتاں بھی دسی جاندا ہے تے قیامت تک ہون والے حالات بھی دسی جاندا ہے. بے وفائی نہ کرو, گج کے بولو سبحان اللہ. کندی مرضی نال سونا بولدا ہے سارے جڑا مندا ہے کندی مرضی نال اللہ میں قربان جاواں. والنجم اذا غوا ما ول صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. مسلمانوں ذرا غور کر دے جانا, میرے نبی صلی اللہ علیہ وسلم دا اخلاق سننے والو, میرے نبی دا کردار سننے والو. آقا کائنات علیہ الصلوۃ والسلام اپنے گھروں نکلے عید پڑھاون واسطے. توجہ کرنا, عید پڑھاون واسطے نکلے. رستے دے اندر میرے مصطفیٰ نے ویکھیا ایک چھوٹا جہا بچہ نکر دے اندر بہ کے رو رہے. میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام بھی زمین تے بیٹھ گئے. اے نہیں سوچیا یار میں نویں کپڑے پا کے آیا وا, میں غسل کر کے آیا وا, میں عید پڑھان جا رہا وا, لیٹ ہو جائے گی. نا اللہ دے نبی فرماندے نے بچیا اوے لوکاں دے بچے تیار ہو کے, لوکاں دے بچے نہا کے, لوکاں دے بچے کپڑے جتیاں پا کے عیدگاہ دے اندر پہنچے ہوئے نے. بچیا تو نہایا کیوں نہیں, او تو کپڑے کیوں نہیں پہنے. تے بچہ روندا آندا ہے سونیا اوے کپڑے او پاوندے نے جنہاں دیاں ماواں زندہ ہون, جنہاں دے باپ زندہ ہون. میری ماں کوئی نہیں, میرا باپ کوئی نہیں. میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اپنی یتیمی یاد آ گئی. علم یجد کا یتیم فاوا, باپ مرے
सिर नांगा होवे इते वीर मरण ओए कंड खाली मां मरे ओए मुहम्मद बख्शाओ अते कौन करे रखवाली। हजरत रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस बच्चे नू उठाया, मेरे नबी उठा के उस बच्चे नू अपने घर दे अंदर ले आए। फरमाया मेरी प्यारी बीवी ऐशा इस बच्चे नू कपड़े पहना दियो। बच्चे नू कपड़े पहना दिते गए। आका कायनात ने अपने नबूवत वाले कंधियां ते उठाया, ईदगाह दे अंदर पहुंचे। सोनिया ये बच्चा कौन है? मेरे नबी पाक ने फरमाया सहाबा मेरा बच्चा है। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम साडे माँ बाप कुर्बान जान, सानू पता है रब्बे कायनात ने तुहानू बेटा कोई नहीं दिता, जेड़े बेटे दिते वापस ले ले। बच्चा कौन है? इमाम कायनात ने फरमाया सहाबियो ए यतीम बच्चा ने मुहम्मद भी यतीमा, मैं यतीमा नाल प्यार करना वा ते यतीमा नाल प्यार करन दा हुक्म देना वा। ओ महबूब सोने रब दा इते शाफी रोज हशर दा वस्सलातिल काइमा आति मुहम्मदिनिल वसीलता वल फजीलता। ओ महबूब सोने रब दा इते शाफी रोज हशर दा यतीम मैं यतीमा ताई ओते हाथ सिरे ते तरदा। अल्लाह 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 मैं कुर्बान जाऊं। अल्लाह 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 मैं कुर्बान जावा। आखिर तेरा बदा कुरान सुनना। अल्लाह करीम ने फरमाया या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरन व दाइयन इलल्लाहि बिइज़निहि व सिराजम मुनीरा। सारे नबियों के ओहदे बड़े हैं, मेरे आका कमल सब जुदा है। वो इमाम सफ़े अंबिया है, वो इमाम गौर करना, वो इमाम सफ़े अंबिया है। उनका रुतबा बड़ों से बड़ा है। मैं लफ्ज़ों में तुम्हें क्या बताऊं, गौर करना, मैं लफ्ज़ों में तुम्हें क्या बताऊं। उनके रुतबे की हद है तो क्या है। हमने रब के कुरान में पढ़ा है, सिर्फ अल्लाह ही उनसे बड़ा है। अस्सलाम ये उथे भी सुनाई सी वो मुंडे की बेरियां सी ये बड़ा बड़ी दूर है मुंडे की ज्यादा ना थोड़ी ठीक थोड़ी जी को खोलो सिर्फ आखिरी बारी मोहब्बत ने एक बारी कहो सुबहान अल्लाह।
جڑے جڑے قاری یاسین بلوچ صاحب دی طرز اندر خطبہ سننا چاہندے نے محبت نہ دوویں ہاتھ چوک کے کہو سبحان اللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله